بسم الله الرحمن الرحيم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ ربی اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی، رب زدنی علما سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔
أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا اور نہ تسی گمان کرو انہاں لوکاں نو مردہ جیڑے اللہ دے رستے دے اندر شہید کر دیتے جاندے نے، جیڑے اللہ دے راہ چ اپنیاں جاناں نو قربان کر دیندے نے، جیڑے اللہ دے رستے چ قتل ہو جاندے نے، انہاں نو تسی مردہ نہ گمان کرو، بل احیاء عند ربہم، او اللہ دے ہاں زندہ نے، یرزقون، او اللہ دے ہاں زندہ نے اور رزق دیتے جاندے نے۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لاج پال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر ہے، علی کل شیء قدیر، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات، صفات، کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ہے، ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء، خاتم الانبیاء، صدر العلا، شمس الضحیٰ، مصدر مہر و وفا، سرچشمہ صبر و رضا، منبع رشد و ہدا، والی بطحا، امام الحرمین، سید الثقلین، امام المرسلین، رحمت للعالمین، پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے شوال دا مہینہ جا رہا ہے۔ شوال دے اندر اسلام دا ایک بہت بڑا مارکہ پیش آیا ہے جس دا نام ہے غزوہ احد۔ احد جڑا لفظ ہے احد وچوں ہے۔ احد دا معنی ہوندا ہے کلا، قل ہو واللہ احد۔ چونکہ اتھے احد پہاڑ کلا ہی ہے، اس واسطے اس پہاڑ نو احد کیا جاندہ ہے، اصل دے اندر لفظ احد ہے۔ اور اس پہاڑ دی 6 کلومیٹر دی چوڑائی ہے تے 6 ہی لمبائی ہے۔ اور اے مارکہ احد جیڑا ہے
15 شوال بروز ہفتہ 3 ہجری دے اندر پیش آیا. اج 14 شوال ہے، کل 15 شوال ہے تے بروز بھی ہفتہ ہے. اج دا جمعہ پڑھا کے آقا احد دی طرف نکلے. ذرا توجہ نہ میری بات نو سننا. یہ احد دا مارکا پیش کیوں آیا؟ 1 سال پہلے 2 ہجری دے اندر مارکا بدر پیش آیا. بدر دا واقعہ او دے اسباب کی سن کہ ابو سفیان شام دے وچوں ایک قافلہ لے کے نکلے. تجارتی قافلہ سی، او دے اندر ساز و سامان بڑا سی. آمینہ دے لال نو مدینے دے اندر اطلاعاں پہنچیاں. آپ نے ارادہ فرمایا کہ وہ کافراں دے قافلے نو لٹیا جائے، وہ سامان ساڈے ہتھی آ جائے گا، اسلام نو کافی طاقت مل جائے گی. بہرحال ابو سفیان نے اپنا ایک جاسوس مکے چ گھلیا ہے. انہیں مکے دے مین چوک چ کچاوا موندا کر دیتا، رولا پا دیتا، مکے والیو تھوڑا تجارتی قافلہ لٹیا گیا ہے، محمد نے لٹ لینا ہے، وہ صحابیاں نے لٹ لینا ہے. ابو جال، اتبا، شیبہ، لبید، اخنس بن شریک، یہ بڑے بڑے وڈے سردار سن مکے دے. اخنس بن شریک جڑا سی منافقاں دا آئی جی سی. ایک عبداللہ بن ابئی سی نا منافق، انہیں مدینے چ ڈیرے لائے سن، تے اخنس بن شریک جڑا سی وہ مکے سی. بہرحال سارے ہی قافلہ لے کے آ گئے. میدان احد دے اندر 1000 دا لشکر لے کے آئے تے آمینہ دے لال دے صحابہ دا لشکر 313 دا ہے. بوڑھے بچے پا کے پھر 313 بڑھے. ابو سفیان مکے نکل گیا باجدہ بچاندہ. مارکہ بدر دے اندر انہاں کافرانو ایسی شکست ہوئی کہ تاریخ دے اوراق ہی نہیں، قرآن بھی اس بات دا گواہ ہے. بڑے بڑے سرداران نے مکہ مارے گئے. اور گویا کہ کافران دی ریڑھ دی ہڈی جڑی سی نا وہ ٹوٹ گئی. انہاں دی ذلت بھی بڑی ہوئی، باہرلے ملکاں تک انہاں دی ذلت ہوئی کہ لو جی مٹھی بھر مسلمان سن، انہاں پھڑ کے انہاں نو ناکو چنے چبا دیتے نے. انہاں نو اپنی ذلت دا غصہ سی، اپنی رسوائی دا غصہ سی. اپنی ذلت اور رسوائی نو مٹان واسطے، اپنے وڈے وڈے سرداراں دے بدلے لین واسطے یہ پھر ابو سفیان چلے مکے چوں 3000 دا لشکر لے کے. 3000 لشکر، 3000 زیرہ نے، 3000 تلواراں نے، کچھ کافی اونٹ نے، نچن والیاں گانا گان والیاں عورتاں بھی نال نے. یہ قافلہ مکے چوں نکلے ہے کدوں 1 سال بعد، یعنی 2 ہجری چ 17 رمضان نو واقع بدر پیش آیا تے اگلے سال 3 ہجری نو شوال دے مہینے چ مکے چو ابو سفیان نکلے ہے تے نبی پاک دے سکے چاچا حضرت عباس بن ابی مطلب یہ مکے چی نے. انہاں نے ایک نا تیز تراز آدمیاں نو خط دے کے نا جاسوسی دا انہیں ہور رستے را کڈ کے تے انہاں نو مدینے پہنچایا کہ جاؤ میرے پتیجے نو جا کے اطلاع دے کے آؤ کہ ابو سفیان 3000 دا لشکر لے کے نکل پہ ہے. یہ خط لے کے جدو مدینے چاہے، خط لے کے مدینے چ پہنچے تے جمعے دا دن سی تے آمینہ دے لال پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ اچھی کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے صحابہ نو کٹھا کر لیندے نے.
آقا علیہ السلام نے میٹنگ بلا لئی ہے. میٹنگ دے اندر یہ پاس کرنا ہے کہ مدینے دے اندر رہ کے لڑیے یا باہر میدان چ لڑیے. تے نبی علیہ السلام نے جدوں اپنا معاملہ صحابہ دے سامنے پیش کیتا ہے تے جیڑے صحابہ نوجوان ینگ بلڈ سن جڑے بدر چ نہیں سن گئے تے اونا دے ذہن دے اندر شہادت دا شوق سی، لڑن دا شوق سی، تے اونا دے دل چ آرزواں حضوریاں رہ گئیاں. وہ آندے نے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم سونیا اسی مدینے دے اندر رہ کے نہیں لڑنا، آسان لڑنا تے میدان چ لڑنا. ایک قافلہ چلدا چلدا 3-4 شوال 5 تک نکلیا مکے چوں 2-3 شوال نو ہے چلدا چلدا 9 شوال نو پہنچ جاندا ہے میدان احد دے پہاڑ تے پہنچدا ہے تے آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے 700 صحابہ دا قافلہ ہے جدے اندر 300 مرد ہوئے جدا سردار عبداللہ بن ابی ہے. یہ جدوں مکے مدینے چو نکلے نے جمعہ دا دینے میرے پیغمبر نو اطلاعاں تے پہلے ہی پہنچ گئیاں نے. میرے آقا جمعہ پڑھا کے جدوں نکل دینے ذرا غور کرنا یہ عبداللہ بن ابی منافق بھی نال ہے تے رات دے اندر یہ جاندا ہے تے رستے دے وچوں ہی اپنا 300 بندہ لے کے یہ واپس مدینے آ جاندا ہے تے میرے پیغمبر دے کول سارا لشکر جیڑا ہے وہ 700 صحابہ دا ہے جنہ دے اندر 300 انہ دے اندر اونے 3000 دا لشکر اونا دا ہے 3000 تلواراں اونا دے کول نے لیکن نبی دے صحابہ دے کول صرف 2 گھوڑے نے 3000 گھوڑے اونا دے کول نے تلواراں اونا دے کول نے زرا اونا دے کول نے آلات حرب و ضرب اونا دے کول ہے لیکن میرے پیغمبر دے کول 2 گھوڑے نے. ایک گھوڑا آمینہ دے لال دا ہے تے دجا گھوڑا حضرت ابو دجانہ رضی اللہ تعالی عنہ دا ہے. 2 ہی گھوڑے نے تے چند تلواراں نے تے کچھ تیر نے. میں قربان جاواں یہ 700 دا لشکر جیڑا ہے ادھر 3000 ادھر کن 1000 نکلے ہے 300 واپس آ گیا ہے تے 700 میدان احد چلا گیا ہے تے آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ اکبر. ادھر قریشی تیار نے لڑن دے اندر ادھر آمینہ دلال اپنی صفا نو سدھا پہ کر دینے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام ایسرا کر کے اللہ دے سامنے رو پیندے نے. اللہ محمد دی پوری پونجی میں دانے احد چاہ گئی ہے. اللہ میری کمائی ہے اللہ میری زندگی دا اساسا ہے جنہاں نو میں میدان احد چ لے کے آ گیا وہاں. ادھروں عرشاں تو آواز آؤندی ہے ان الذین کفروا ينفقون اموالهم يصدوا عن سبیل اللہ فَسَيُنْفِقُونَا ثُمَّ تَكُونُ عَلَيْهِمْ حَسْرَةً ثُمَّ يُغْلَبُونَ وَالَّذِينَ كَفَرُوا إِلَى جَهَنَّمَ فَيُحْشَرُونَ. کافر اپنا مال خرچ کر دینے اللہ تیرے رستے دے اتوں لوکاں نو ہٹان واسطے تے محمد اپنا مال خرچ کر دے اللہ تیرے دین واسطے. سبحان اللہ. آمینہ دلال علیہ السلام تے قرآن لے کے جبریل آؤندہ ہے میرے محبوب جی جیڑے لوکاں نو اللہ دے راہ تو ہٹان واسطے اپنا مال خرچ کر دینے تے لوکاں نو
یہ آندے نے کہ اسی دین تے غالب آ جاواں گے، دین مغلوب ہو جائے گا۔ سونیا نہیں نہیں، جدے نال تیرا رب غالب تے اوہی ہوئے گا۔ اور جدے نہ رب ہوئے جگ مخالف بھی ہوئے، او دی کوئی کنڈ بھی لگا سکدا، او دا کوئی وال بھی ونگا کر سکدا نہیں۔ میں قربان جاواں، اینا قافلے دے اندر ایک ہنداوی بنت عتبہ، اے عتبہ بدر دے میدان چ جہنم رسید ہویا ہے، شیبہ بھی بدر دے میدان چ جہنم چ رسید ہویا ہے، ابو جہل بھی جہنم رسید ہویا ہے، ولید بھی جہنم چ رسید ہویا بدر دے میدان چ، تے ایک اخنس بن شریک ہے، یہ بھی بدر دے میدان چ جہنم چ واصل ہویا ہے۔ یہ سارے لیکن ہندانو اپنے باپ دا بڑا غصہ ہے۔ اے دے عتبہ باپ نو جن نے قتل کیتا ہے، او دا نا حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ۔ اے دے اندر ایسے ہی قافلے دے اندر ایک واشی ہے جدی کنیت ابو دسمہ، ابو دسمہ نو ہندان دیئے، وے ابو دسمہ کون ہے؟ واشی ہے حضرت جبیر بن مطعم دا غلام ہے۔ وہ دو اجے جبیر بن مطعم صحابی نہیں بنے، مسلمان نہیں ہوئے۔ جبیر آندہ ہے، اوے واشی اگر تو ایک کم احد دے میدان چ کر دیں تے تو ساڑے والوں آزاد ہے۔ آندہ دسو جی کی کام ہے؟ اے نبی دے چاچے امیر حمزہ نو اگر تو قتل کر دویں تے واشی تو ساڑی غلامی تو آزاد ہے۔ تے ہندہ آندھی ہے، اے ابو سفیان دی بیوی ہے، آندھی اگر تو امیر حمزہ نو قتل کریں گا میں تینو انعام بھی دیاں گی، انعام کا نام نوی نوازاں گی۔ اے آندہ ٹھیک ہے، آندہ میں غلامی تو آزادی دے لالچ دے اندر میں بھی اس قافلے نہ چل پینا وا۔ تے واشی دا نشانہ بڑا سی، اے بھی چلدا چلدا احد دے میدان چ پہنچ جاندا ہے۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دے کول جڑے جنگ جو نے، اللہ اکبر کبیرہ، او لوگو اے تے مٹھی بار ہن 3700 دا کی جوڑ ہے۔ آمینہ دے لال میدان احد چ پہنچ دے نے، میرے پیغمبر ایسرا کر کے صفا نو سدھیاں کر رہے نے، تے نبی علیہ السلام جدوں صفا نو سدھیاں کر دینے پہ تے آقا علیہ السلام فرمان دینے، دسو اے احد دا میدان اوے، اے جڑا پہاڑ ہے، ہازا جبل یحبنا و نحبہ، او میرے صحابیو اے جڑا پہاڑ ہے احد دا، اے ساڈے نہ پیار کردہ ہے تے اسی اے دے نہ پیار کرنے۔ ایک دن میرے آقا احد دے پہاڑ تے کھڑے نے، ایک میرے حضرت ابو بکر نے، آمینہ دے لال نے، حضرت عمر تے حضرت عثمان نے، تے پہاڑ نے خوشی چان کے ہلنا شروع کر دیتا ہے۔ تے آقا فرماندے نے اسبت یا احد فإن علیک نبی و صدیق و شہیدان، اوے اسبت یا احد، احد ٹھہر جا، تینو پتہ نہیں تیرے تے ایک نبی کھڑا ہے، دجا صدیق کھڑا ہے تے 2 شہید کھڑے نے۔ سبحان اللہ۔ میرے پیغمبر نے ایسا اسبت کیا احد پہاڑ اس تو بعد آج تک ہلیا ہی نہیں۔ پتہ لگا کہ نبی دی تعظیم پہاڑ بھی کرتے نے، اور بدتی نبی دی تعظیم کرے نہ کرے احد پہاڑ بھی نبی دی تعظیم کرتا ہے۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے، ساڈے حکم تو بغیر جنگ نہیں چھیڑنی۔ اجے صفا سدھیاں ہوئیاں نے تے آقا علیہ السلام، بخاری دی حدیث ہے، سامنے ایک پہاڑی ہے جدا نا ہے اینین،
اینین اس پہاڑی دا نام ہے، انہوں رمات بھی کیا جاندہ ہے۔ آقا نے کچھ صحابہ دا لشکر اس پہاڑی دے اتے بٹھا دیتا ہے، فرمایا میرے صحابیوں جنگ شکست ہو جائے، فتح ہو جائے، مال غنیمت میدان چ پیا رہے، اسی سارے کٹ جائیے، تساں درہ نہیں چھڑنا۔ یہ 70 تیر انداز نے جنہ دے نشانے بڑے نے، یہ درے تے رہنا، یہ درہ تساں نہیں چھڑنا۔ آمینہ دلال علیہ السلام فرماندے نے تسی سانو ویکھو تے اپنی جگہ تو تساں نہیں ہٹنا، پاویں اسی شکست سانو دشمن دے دے پھر بھی درہ نہیں چھڑنا، اسی زخمی ہو جائیے پھر بھی نہیں چھڑنا، جب تک میں محمد تھانو بلاواں گا نہیں تساں آونا۔ کوئی تواڈے چ ہے ساڈا مقابلہ کرن والا؟ تے آقا فرماندے نے این علی، میرا علی کتھے وے؟ جی اللہ دے رسول، آقا نے اپنی تلوار جدا نا ذوالفقار ہے میرے علی نو پھڑا دیتی ہے، فرمایا علی نکل، جتھوں ننگ دا جائیں گا اللہ خیر ہی کر دے جان گے۔ ویکھ لے لڑن والا علی ہے، تلوار نبی ہے۔ میرا علی گیا ہے جیڑا ہنگرے ماردہ سی، للکارے ماردہ سی، او دے ٹکرے ٹکرے کر کے علی واپس آ گئے۔ تے آقا فرماندے نے میرا چچا امیر حمزہ کی تھے وے؟ جی اللہ دے رسول حاضر، فرمایا امیر حمزہ تسی نکلو، میرا حمزہ بھی جاندہ ہے تے کافران دیاں شفانو بساردہ جاندہ ہے۔ تیسرے نمبر تے آقا فرماندے نے میرا ابو دجانہ کی تھے وے؟ جی اللہ دے رسول، فرمایا ابو دجانہ اڑا ہونا، اے میری تلوار تو ہی لے جا۔ میرے ابو دجانہ نکل دے نے کافران دے سر قلم کر دے جان دے نے۔ میں قربان جاواں میرے پیغمبر علیہ السلام نے ابو دجانہ نو ہی تلوار دیتی ہے، اے بھی لڑ دے جان دے نے تے ویندے کی نے ایسرا احد دا پہاڑ ہے، او دی ایک سیڈ وال دو صحابی بیٹھے نے، ایک دانا سعد بن ابی وقاص ہے تے دجے دانا حضرت عبداللہ بن جہش رضی اللہ تعالی عنہ۔ سعد بن ابی وقاص آندے نے اے عبداللہ میں پہلو دعا کرنا آمین تو کہہ، پھر تو دعا کری تے آمین میں کہاں گا۔ حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ دعا کر دینے آندے نے یا ربی اذا لکین القوم غدن فلکین رجلا شدیدا باسہو شدیدا ہردہو فاقاتلہو فیکا ویقاتلنی ثم ارزقنی علیہ الظفر حتی اقتلہو آخذہو صلبہو۔ آندے نے اللہ ادھر میرے وال ویکھو، آندے نے اللہ عرشاں والے آ میدان جنگ ہوئے، میدان احد ہوئے، اللہ میں او دے اندر دشمن نہ لڑا، دشمن میرا مقابلہ کرے میں او دا مقابلہ کراں، میں انہوں قتل کر دے وہاں او دا مال غنیمت میرے ہتھے آ جائے، اللہ میں او دے مال غنیمت تے قبضہ کر دیا تے اس کافر نو جہنم رسید کر دیا۔ اے حضرت سعد نے دعا کی تھی ہے تے ہون عبداللہ بن جہش کی آندے نے اللہم ارزقنی غدن رجلا شدیدا ہردہو شدیدا باسہو اقاتلہو فیکا ویقاتلنی ثم یاخذنی فیجدو انفی وازنی فاذا لقیتک غدن قلت یا عبداللہ فیما جدی انفکا وازنکا فاقول فیک ربی رسولک فیقول صدقتا
قال یا سعد بن ابی وقاص یا بنی قالت دعوت عبداللہ بن جاشر. حضرت سعد بن ابی وقاص آندے نے عبداللہ بن جہش دعا کر دینے اللہ کل نو میدان احد ہوئے تے میں میدان دے اندر جاواں میں دشمن نہ لڑاں او میرے نہ لڑے. اللہ پھر ایک وقت آئے میں شہید ہو جاواں میرے کان کٹے جان میرا نک کٹیا جائے اللہ میری آنکھاں کڈیاں جان اللہ میرے ہتھاں دے پورے کٹے جان اللہ اکبر اللہ میرے پیر کٹے جان اللہ میرے بازو کٹے جان انگ انگ کٹے آ جائے قیامت دا دن ہوئے تے تو کہیں عبداللہ کی لے کے آئے تے میں کہاں اللہ میں کان لے کے آیا اکھاں لے کے آیا نک لے کے آیا اللہ میں اپنے جسم دا ایک قضا تیرے راج کٹوا کے آیا. آندے نے سعد بن ابی وقاص جدو جنگ ختم ہوندی ہے میں وینا کیا عبداللہ بن جہش دے کان کٹے گئے نے نک کٹیا گیا اکھاں کٹیاں گئیاں نے کڈیاں گئیاں نے ہتھاں دے پوریاں دا میں وینا ہار پہ ہے اس طرح کر کے ہار ٹنگے ہے میرے عبداللہ بن جہش دے پوریاں دا ہار ہے کنا دا ہار ہے او لوگوں نک دا ہار ہے تے میں کہنا اوے عبداللہ میرے نالو تو نمبر لے گیا. اللہ اللہ ایک ویکھ لے مدینے چو آقا چلن لگے نے تے منو ایک گل ہور بھی یاد آئی اے میرے نبی دا ایک صحابی ہے جدا نام ہے اللہ اکبر کبیرہ حضرت عمر بن جموح اے لنگڑا صحابی ہے لاتے دی کمزور ہے لنگا کے چل دے تے اپنے پترہ نہ لڑن دے ہے او میرے پترو تسی بدر چ گئے سو تے منو چھڑ کے چلے گئے سو تے آج سن لو تسا نہیں جانا احد دے میدان چ میں جانا. پیو پتران دا جھگڑا پہ گیا باپ آندا جانا ہے پتر آندے نے نہیں ابا جی تسی کمزور ہو تسی نہیں جا سکتے کیویں لڑو گے. فیصلہ آمینہ دے لال کو ٹر جاندہ ہے آقا فرماندے نے کی گل ہے یہ دے بیٹے آندے نے اللہ دے رسول ساڈا باپ معذور ہے تے آندہ میں جانا ہے احد دے اندر تسی اگے بدر چ چلے گئے سو اوتھے گئے سو منو چھڑ کے ٹر گئے سو آج میں جانا ہے بابا کھڑے پہ گیا تے آقا فرماندے نے اپنے باپ نو جان دیو باپ نو جان دیو. نبی دا صحابی ہوندا گھر تے دہلیز نو پھڑیا دروازہ پھڑ دے نے تے آندے نے اللہم انی شہادتن فی سبیلک ولا تردنی خائبن الی اہلی. آقا فرماندے نے انہیں جان لگیا دعا کی تھی اللہ میں تیرے کولو سوال کرنا تے شہادت دا سوال کرنا وا. اللہ اکبر ولا تردنی خائبن الی اہلی اللہ میں تیرے کولو دعا کرنا منو واپس اس گھر چ نہ لے کے آئی. اے میدان احد چ نبی دا لنگڑا صحابی شہید ہو جاندا ہے تے آقا فرماندے نے دی لاش نو لے کے آؤ احد چ نو جنت البقیع چ دفن کرنے آ. اے دے پتراں نے اے دی میت نو اونٹ تے رکھیا ہے اونٹ مدینے وال ٹور دینے تے اونٹ ٹردا ہی نہیں. آن کے آندے اللہ دے رسول اونٹ ہوندا ہی نہیں احد نو تورنے ٹر پیندا مدینے نو ٹورنے ٹردا ہی نہیں. آقا آئے اے دی بیوی نو پوچھیا اینے کو نکلن لگیا دعا تے نہیں سی کیتی. اللہ دے رسول نے اے دعا کیتی سی فرمایا میرے نبی دیو بیٹیو صحابیو میرے صحابیو اپنے باپ نو احد چی دفن کر دیو تھوڑا جیڑا باپ والذی
نفس محمد بیدہ لقد رأیتہ یطول جنت بآرجتہ، مینوں اس ذات دی قسم ہے جدے ہاتھ چ محمد دی جان ہے، میں وینا پیا تھوڑا باپ جیڑا ہے لنگڑی لت دے نال جنت دی زمین نو روند دا جا رہا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، ایک چلے ایدہ نا جلئی بیب ہے، ایدہ نا کی ہے جلئی بیب، یہ کون ہے؟ مدرہ جائدہ قادے، اکھاں چھوٹیاں نے، نک موٹا ہے، ہونٹ موٹے نے، کالا شاہ ایدہ رنگ ہے۔ تے جلئی بیب نا نبی نو پیار بھی بڑا سی، تے نوی نوی شادی ہوئی ہے، نوی نوی اجے 2 دن 3 دن ہی گزرے نے، اعلان ہو گیا ہے آج احد میدان چ ہن آندے نے ایک پاسے بیوی ہے تے دوجے پاسے آمینہ دا لال ہے۔ ہن ساڈے ورگا ہوندا کہندا لو جی پہلو تے رشتہ ملیا کو نہیں، ہن ملیا ہی ملیا تے نال ہی اعلان ہویا اگلے پھر ٹر جاؤں گے، نہیں، تلوار میان چو کڈی ہے تے بیوی ایک پاسے ویتے آندہ میں تنوار دیواں میں منوار دیواں، مدینے دے چن تو میں چنوار دیواں، میں چن نو وی کر کے دو کھنوار دیواں، میں ایسے پھول تو چمنوار دیواں، میں ایسے نبی تو وطنوار دیواں، میں اولاد پہل پائیوار دیواں، سڑے بیویاں باپ مائیوار دیواں، میں سردار جگ تو میں جگوار دیواں، میں او دی جتی اتوں پگوار دیواں۔ میرے نبی دا شہزادہ جلئی بیب جاندہ ہے میدان احد، 7 کافر جہنم رسید کردہ ہے، خود بھی شہید ہو گیا ہے، تے آقا نے حاضری لائی ہے، جلئی بیب نظر نہیں آ رہا، آقا فرمان دینے او میرے جلئی بیب دا پتہ کرو، ایک صحابی آندہ او تھے او دا لاشا پہ ہے، آمینہ دے لال آپ جاندے میں اے دی میت نو اپنے بازوہ تے چک لیا میرے محمد رے، ایسرا کر کے اٹھایا ہے، تے مسند احمد دے الفاظ نے میں اجی پڑھنا سا پیا، نبی دیاں اکھاں دے وچوں آنسو جڑے نے جلئی بیب دے چہرے تے ڈگ دے نے، اے دے سینے تے ڈگ دے نے، تے آقا نالے روندے نے تے نالے آندے نے، او جلئی بیب ہاذا منی و انا منہو، او جلئی بیب تو میرے وچوں ہے میں محمد تیرے وچوں۔ سبحان اللہ، 3 دفعہ میرے نبی نے الفاظ کہے نے، نالے آقا روئی جاندے نے، تے آقا فرماندے نے جلئی بیب تو میرے وچوں ہے میں محمد تیرے وچوں آ، فرمایا ایتھے ہی قبر کڈو نا، میدان احد قبر کڈی جاندی ہے، میرے آقا دی قبر چاپ اتر دینے، میرے نبی نے دوویں گوڈے منہ دے مارے تے صحابہ قبر کٹ دینے پہ، ایک صحابی آندہ سوڑیا اے دے لاشے نو زمین تے رکھ دیو تھک جاؤ گے، آقا فرماندے نے او میرے صحابیو میں جلئی بیب دی میت نو چک دا تھک دا بھی نہیں تے محمد اکدا بھی نہیں۔ میرے آقا دی قبر چاپ اترے، میرے نبی نے دے لاشے نو لاج آپ رکھیا تے صدیق قبر دے کنارے تے کھڑے نے، تے صدیق دیاں چیخاں نکل گئیاں، او جلئی بیب رنگ دا تے کالا سے سارے چوئی نمبر لے گئے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ میرے آقا اینو دفن کرن تو بعد مدینے جدو آئے، یہ دی بیوی نو دی شہادت دی خوشخبری دیتی ہے، تے نال ہی میرے نبی نے دے ویڑے چ کھلو کے اپنے ہاتھ چوک لے، اللہم صب علیہ الخیر صبن ولا تجل عیشہا کدن کدا، اللہ جلئی بیب دے رزق چ فراوانی عطا کر دے۔ مدینے دیاں انصاری عورتاں دیاں نے جدو قید پیندا سی سارا مدینہ جوان دا آٹا کھاندا سی تے جلئی بیب دے کرو کھاندا سی۔ سبحان اللہ، اے بھی شہید میدان احد دا،
ایک اور شہید ہے، ایدا نا سعد بن ربی ہے۔ اے سعد کون ہے؟ جنہیں میرے نبی دے سامنے کھلو گے جدو کافر پیغمبر ولودے نے فتح نو شکست بدل دیتا گیا، جدو انہاں درہ چھڑے ہے پچھوں دی خالد بن ولید نے حملہ کیتا ہے، اجے مسلمان نہیں ہوئے، انہاں پچھوں جڑے صحابہ درے دے چاند کھڑے سن او انہاں نو شہید کر دیتا ہے تے فتح شکست بدل گئی۔ اور لاہوریو کیوں بدلی ہے؟ میرے نبی دے صحابہ نے آمینہ دے لال دے فرمان دی نا فرمانی کی تھی، اللہ نے فتح نو شکست دے اندر بدل دیتا ہے۔ آقا نے فرمایا درہ نہیں چھڑنا، انہاں ویکھیا شکست ہو گئی، یہ کافر پجھڑ لگ پے نے، مال غنیمت کٹھا کرنے واسطے آ گئے، درہ چھڑ دیتا۔ اللہ نے صحابہ نو بھی دنیا ہی سزا دے دیتی، فتح نو شکست بدل دیتا۔ صحابی کافی شہید ہوئے، آقا دے دندان مبارک شہید ہوئے، سر زخمی ہو گئے۔ جدو آقا علیہ السلام کلے رہ گئے تے سعد ابن ربی میرے پیغمبر دے سامنے تیر انداز سن تے سعد نو آقا فرماندے نے ارم یا سعد فدا کا بھی و امی، اور میرے ماں باپ سعد تیر تو قربان ہون، تیر چلا۔ یہ دنیا چ ایک واحد صحابی ہے جنہوں آقا نے فرمایا سی میرے ماں باپ تیر تو قربان ہو۔ سعد ابن ربی جڑے نے انہاں نو 70 زخم آئے نے جسم تے، پھر ڈگے نے۔ جڑو آقا نے لاشیں جمع کیتے نا فرمایا میرا سعد کتھے وے، سعد دا پتہ کرو۔ زید بن ثابت آندے نے میں نکلیا، میں زخمیاں چ وینا سعد نظر نہیں آندے، زندہ چ بھی کوئی نہیں، زخمیاں چ بھی کوئی نہیں، جڑے شہید ہو گئے نے اونا چ بھی کوئی نہیں۔ میں وینا کیاں زخمیاں دے تھلڑے پاسے سعد دی جسم ہے تے سعد تڑپ رہے نے، میں تھلیوں حضرت سعد نو کڈنا تے میں کہنا سعد آمینہ دے لال نے تینو سلام بھیجیا۔ سبحان اللہ، سبحان اللہ، نبی دا سلام آیا، نبی دا صحابی 70 زخم کھا کے بھی خوشی نہ اٹھ پیندا ہے۔ اے سعد بن ربی جڑے نے اے انصاری فوج دے کمانڈر سن تے آندے نے اوے زید جا کے انصاریاں نو میرا سنا دے دئی کہ میں تے دنیا تو ٹر چلا، میرے جان تو بعد محمد دے پیر چ گنڈا بھی نہ چبے، اگر نبی نو تکلیف آئی قیامت دا دن ہوئے گا انصاریو تھوڑے گریبان ہون گے، سعد دا ہاتھ ہوئے گا۔ اللہ اللہ، انہاں نو صحابہ نے چک کے مدینے چ لین دا مسجد نبوی دے اندر، یہ مسجد نبوی جان کے شہید ہوئے نے، انہاں دا جنازہ اٹھدا ہے۔ او لاہوریو کسے دے جنازے نو وزیر اعظم کندھا دیندا ہے، کسے دے جنازے نو صدر پاکستان کندھا دیندا ہے، کسے دے جنازے نو وزیر اعلیٰ کندھا دیندا ہے، ایم پی ایم این کندھا دیندے نے، کوئی کائنات دا ایس ایس پی یا ڈی ایس پی کندھا دیندا ہے، کتے ایس ایچ او کندھا دیندا ہے، لیکن سعد تیری عظمت دے کیا کہنے، سعد دا جنازہ اٹھیا ہے تے عرشہ تو 70,000 فرشتہ میرے سعد دے کندھے نو جنازے نو کندھا دین واسطے آ گیا۔ میرے آقا سعد دے جنازے چ ایڑیاں چک چک کے چل دینے پہ، سونیا تسی اڈیاں کیوں چک چک کے چل دے ہو؟ فرمایا سعد دے جنازے چ فرشتے بھی جا رہے نے، میں اس واسطے پیر پورا نہیں رکھدا کتے فرشتیاں دے پراں دے اتے محمد دا پیر نہ آ جائے۔ اے بھی میرے نبی دا صحابی ہے جدی وفات تے اللہ دا عرش بھی ہل گیا ہے، بخاری دی روایت ہے، سعد ابن ربی دی وفات تے اللہ دا عرش بھی ہل گیا ہے، 70,000 نوری ملائکہ نے شرکت کی دی ہے۔ اے ویکھ لے ایک پاسے ہور شہید احد دا ایک کون زیاد بن سکن،
رضی اللہ تعالیٰ عنہ ایک بندے نے پانی دا مشکیزہ پھڑیا ہے تے شہداء جڑے زخمی نے پانی پلان واسطے جا رہے ہیں تے آندہ چٹان دے تھلیوں منو آہا دی آواز آ رہی ہے. ایک ویکھیا تے صحابی ہے یہ دی تڑپ رہا ہے روح ان قریب نکل رہی ہے تے میں انہوں کہنا پانی پی رہی آندہ نہیں آندہ کوئی دودھ دا انتظام کر آندہ نہیں آندہ تیرے زخمہ تے مرمٹی کر دیا آندہ نہیں تے آندہ چانا کی ہے تے نبی دے صحابی زیاد بن سکن کہیں دینے اوے اون والے آ منو اپنے کندیاں تے چک لے تے محمد دے قدمہ چلے چل. سبحان اللہ سبحان میں جان دیوار اپنے نبی دا چہرہ ویکھ لواں میں جان دیوار نبی دے چہرے دی زیارت کر لواں. اے صحابی آندہ میں پانی دا مشکیزہ اتھی رکھے ہے تے زیاد نو کندیاں تے چک لینا وا تے ایسرا پہاڑ دی چوٹی تے تھوڑا جہا چلنا تے جا کے میں ایسرا رکھ دینا تے آبینا دلال ایک چٹان تے بیٹھے نے میرے پیغمبر زخمی نے تے لتا اپنے تھلے لمکائیاں نے. اے زیاد کہیں دے منو اتھے ہی چھڑ دے اتھے جا کے نہیں رکھنا میں کسیٹ کے محمد دے قدمہ چ جاواں گا. سبحان اللہ سبحان اللہ. ایسرا کر کے آمینہ دلال بیٹھے نے پیر تھلے لمکے نے اے زیاد کسیڑ دا جاندہ ہے تے اپنے رخسارہ نو پیغمبر دے قدمہ تے رکھ دیندہ. سبحان اللہ سبحان اللہ. آقا فرماندے نے جنہیں جنتی مہمان ویکھنا ہے میرے زیاد بن سکن نو ویکھ لو. ایسرا رخسار رکھے نے تے نگاواں نبی دے چہرے تے نے تے آقا ویندے نے پے تے دی روح پرواز کر جاندی ہے. میں نے باغ میں جا کر ہر گل کو دیکھا نہ تیری سی رنگت نہ تیری سی بو ہے نکل جائے جان تیرے قدموں کے نیچے یہی دل کی حسرت یہی آرزو ہے. سبحان اللہ. میرے بھائیان میں کیڑے کیڑے شہید دا واقعہ بیان کراں. ایک احد دا شہید دا نام موسیٰ بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ جدو مسلمان اجے نہیں ہوئے ایک ایک دن چ تین تین سوڑ تبدیل کرن والا اور عرب دی سب تو مہنگی خوشبو لگان والا موسیٰ بن عمیر نو مکے دے اندر شہزادہ کیا جاندہ سی. جدو کلمہ پڑھ لیا ہے تے ٹار دا لباس دوالے وے میدان احد چ شہید ہو گئے نے تے آقا فرماندے نے ایسے ہی ٹاٹ دے اندر موسیٰ نو کفن دے دیو. اے ہن ٹاٹ جیڑا ہے سر ول کر دینے تے پیر ننگے ہو جاندے نے پیراں ول کر دینے تے سر ننگا ہو جاندے. میرے پیغمبر دیاں آنکھاں چوں آنسو ترپ ترپ جاری نے. آقا فرماندے نے اے او سا موسیٰ بن عمیر جڑا ایک ایک دن چ تین تین چار چار سوٹ تبدیل کرنے والا تے آج دا کپڑا کفن تے بھی پورا نہیں آ رہا. او ایویں کرو ایسے ہی ٹاٹنا اے دا چہرہ ٹک دیو تے اے دے پیران دے اتے ازخر ایک کائے بوٹیے اور رکھ دیو. قیامت دا دن ہوئے گا میرا موسیٰ قبر چو اٹھے گا کاویے دی شہادت دی گواہی دے گا. میرے پیغمبر علیہ السلام دا ایک شہید ہو رہے اے دا نائے حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ. اے جابر کون نے آنا ذرا قرآن والغور کر. اے عبداللہ حضرت جابر دے باپ نے اے غزوہ احد شہید ہو گئے. شہید ہو جاندے نے گرمی بڑی ہے تے آقا علیہ السلام فرماندے نے او جابر پریشان نہ ہو. جابر دی پھوپھی ہوندی ہے ویر دا لاشا پہ ہے
تے بھیناں نوں ویراں نال بڑے پیار ہوندے نے رون لگ پئیاں تے آقا فرماندے نے تو جابر دی پھپھی نہیں تو محمد دی بھی پھپھی ہے سبحان اللہ سبحان اللہ تے گل سن لے اللہ نے تیرے ویر نو اتنی عظمت دیتی ہے اج تک کسے شہید نو اے مقام نہیں ملیا جڑا عبداللہ نو ملیا ہے پہلی گل تے اے وے گرمی شدت دی ہے اللہ دے فرشتیاں نے تیرے بھائی دی میت دے اتے اپنے پراں دا سایہ کر دیتا ہے سبحان اللہ تے دوجی گل اے وے اللہ نے عبداللہ نو سامنے بہایا اپنے نور دے پردے سارے ہی چک دیتے نے اللہ نے عبداللہ دس کی چاہنے اللہ میں چاہنا کہ منو دنیا جو واپس بھیج پھر تیرے راہ چ جام شہادت نوش کر فرمایا اے تے نہیں ہونا اور کوئی گل کر واپس دا تے فیصلہ ہی کوئی نہیں اللہ پھر میرے پچھلیاں کو خبر دے دے جابر حضرت عبداللہ نے اللہ دے سامنے گل کہی عرش تو قرآن لے کے جبریل آ گیا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ فرمایا لوگو فَرِحِينَ بِمَا آتَاهُمُ اللَّهُ مِنْ فَضْلِهِ وَيَسْتَبْشِرُونَ بِالَّذِينَ لَمْ يَحْفَظُوا عَلَى قَالِسِمْ بِهِمْ مِنْ خَلْفِهِمْ أَلَا خَوْفٌ عَلَيْهِمْ وَلَا هُمْ يَحْزَنُونَ أَلَّا خَوْفٌ عَلَيْهِمْ وَلَا هُمْ يَحْزَنُونَ يَسْتَبْشِرُونَ بِنِعْمَةٍ مِّنَ اللَّهِ وَفَضْلٍ وَأَنَّ اللَّهَ لَا يُضِيعُ أَجْرَ الْمُؤْمِنِينَ اے قرآن دیا ایتاں اس ٹائم تے نازل ہوئی اس وقت جدو اللہ حضرت عبداللہ نے ڈائریکٹ گل کر رہے ہیں فرمایا جڑے اللہ دے رستے شہید ہو جاندے نے انہاں نو مردہ مت کہو اللہ دے ہاں زندہ نے اے شہید شہادت وچوں ہے جدا مانا گواہی کوئی گواہی دیندا ہے اپنی انگل دے نال کوئی گواہی دیندا ہے اپنے قلم دے نال کوئی گواہی دیندا ہے اپنی زبان دے نال تے شہید شہود وچوں ہے شہید گواہی دیندا ہے اپنا گلا کٹوا کے اپنے جسم دا خون بہا کے سبحان اللہ یہ دی روح نکل دی ہے شہید دے خون دے قطرے زمین تے نہیں ڈگ دے اللہ پہلو ہی سارے گناہ معاف کر دیندے نے ادھروں شہید دی روح نکل دی ہے ادھروں جنت دے اندر سبز رنگ دے پرندے نے اونا دیاں پوٹاں چ چلی جاندی ہے اے پرندے جڑے نے عرش دے نال سونے دیاں کندیلاں نے اونا کندیلاں تے اتے بیٹھدے نے جنت چو کھاندے نے جنت چو پیندے نے اینا پرندیاں دے پوٹاں چ رہی دیاں نے قیامت دا دن ہوئے گا بائی کا نہ بیٹوں کا نہ شوہر کا خیال آیا رسول اللہ کیسے ہے یہی لب پہ سوال آیا کہا چل کر دکھا دو مجھ کو صورت محمد کی میری تاریک آنکھوں کو ضرورت ہے اجالے کی نظر آیا کہ جلوہ فغل نور تجلا ہے نبی نو ویکھ کے رب پکار اٹھی اب میری تسلا ہی تسلا ہے محمد زندہ تے پورا جہان ہی زندہ ہے اگر نبی زندہ نہیں تے جہان چ کوئی بھی زندہ نہیں اے صحابہ دا ایمان ہے میرے نبی دے امیر حمزہ جنہاں نو آقا نے فرمایا سید الشہداء یوم القیامہ
قیامت تک جنہیں شہید نے انہوں دا سردار کون ہے؟ میرا چچا امیر حمزہ. امیر حمزہ صرف نبی دا چاچا نہیں، دودھ شریف بھائی بھی سی، صرف چاچا نہیں سی. میدان احد ہے، نبی دا چاچا صفا نو چیردا جا رہا ہے. یہ واشی آندا ہے میں ایک پتھر دے اولے ٹیک لا کے بیٹھا سا تے میں نیزہ باز بڑا سا. میرے جدو نشانے چ امیر حمزہ ہے میں نیزہ چلایا، ناف دے نیچلے پاسے آن کے نیزہ آر پار ہو گیا. نبی دے چچا ڈگ پے. جدو چچا ڈگے تے آندے نے میرا کام یہ نہیں سی بس کہ تو انہوں قتل کرنا ہے. ہن ہندا نو پتہ چلیا آئی میرے پیغمبر دے چاچے دا پیٹ چاک کیتا گیا ہے. کلیجہ کٹ کے ہندا نے چبایا، چبایا نہیں گیا. اکھا کٹ دتیاں گئیاں نے، کان کٹ دیتے گئے نے. او لوگو اے ہتھاں دے پورے کٹ کے انہیں ہار بنا لیا ہندا نے. پیر کٹ دیتے گئے نے، بازو کٹ دیتے گئے نے، پیٹ چاک کر کے ہر چیز باہر کٹ دیتی گئی ہے. میرے چاچے نبی دے چاچے دیاں ایسرا کر کے بوٹیاں کھل رہیاں نے. بعض محدثین نے لکھیا ہے آقا نو چچا امیر حمزہ نظر نہیں آ رہے. حضرت علی نو بھیجے ہے، علی لب دے آئے تے ایک کپڑے دے اندر ایسرا کر کے بوٹیاں دا ایک ڈھیر لگا ہے تے حضرت علی اس کپڑے نو لگے نے پھولن. دسن والا دسدا ہے اوے علی اے تیرا چچا امیر حمزہ ہے. آمینہ دے لال آؤندے نے، چاچے دی میت تے آئے. میرے پیغمبر دے آنسواں دیاں جڑیاں لگ جاندیاں نے جدو لاش دا مسلا ویکھے. ادھر مدینے چو نبی دی سکی پھپھی حمزہ دی بہن صفیہ حضرت زبیر دی ماں چل دیا آ رہی نے. فرمایا زبیر جا جا کے اپنی ماں تے میری پھپھی نو روک دے، جدو آئے گی ویرے دے لاشے دے او دے کولو جریا نہیں جانا. زبیر آن کے آندے نے امی آمینہ دے لال نے منع کر دیتا ہے کہ تسی ویرے دے لاشے تے نہ آؤ، لاش ویکھڑ والی نہیں. حضرت علی کہندے نے میں وینا کیا انگلاں دے پورے تے نک تے کن دا ہار پرویا ہے. لوکو اے ہار سوڑے دا نہیں، اے ہار چاندی دا نہیں، اے ہار پھلا دا نہیں، اے ہار میرے حمزہ دیاں بوٹیاں دا ہار ہے. آمینہ دے لال دیاں ہچکیاں بج گئیاں تے آقا روندے روندے آندے نے میری پھپھی نو منع کر دیو، بہنا دے دل تھوڑے ہوتے رہے، وہ ویران دے صدمے برداشت نہیں کر سکتی ہے. نبی دی پھپھی صفیہ آدیاں نے میرے محبوب جی تو صرف نبی نہیں، تو میرا آقا بھی ہے، صرف پتیجہ ہی نہیں. تو صرف پتیجہ ہی نہیں، میرا آقا بھی ہے، میرا نبی بھی ہے. میں اپنے ویر دے لاشے تے رواں گی نہیں، پٹاں گی نہیں، وال نہیں نوچاں گی، میں صبر کر کے وکھاواں گی. آقا علیہ السلام دی پھپھی نے جدو اپنے ویر حمزہ دی لاش نو ویکھیا ہے تے چیخاں نہیں ماریاں، پٹیاں نہیں، ماتم نہیں کیتا. اور بدر دے احد دے میدان چ آمینہ دے لال نے اپنے چاچے دی میت نے ماتم نہیں کیتا، میرے علی نے ماتم نہیں کیتا، میرے حسن نے ماتم نہیں کیتا، میرے حسین نے ماتم نہیں کیتا، میرے عباس نے ماتم نہیں کیتا. اے جے ماتم کرنا جائز ہوندا تے علی بھی کر دے، حسن حسین بھی کر دے. میں حسین دی شہادت رو مننا وا. 10 محرم ہوندہ چھٹی بنائی جاندی ہے، 10 محرم ہوندہ ٹی وی جڑے نے چل دے نے، میڈیا تے خبرہ پھیل جاندیاں نے، حسین دی شہادت تے تذکرے ہوندے نے. اور جنہوں میرے نبی نے قیامت تک واسطے
سید الشہداء دا لقب دیتا ہے، ایدی شہادت تے چھٹی کیوں نہیں ہوتی، ایدی شہادت تے ٹی وی کیوں نہیں چلتے، ایدی شہادت دے اتے چھٹی کیوں نہیں بنائی جاتی؟ آقا نے فرمایا سید الشہداء یوم القیامہ، قیامت تک جنہیں شہید ہونگے انہاں دا سردار حضرت حسین نہیں، حضرت امیر حمزہ ہے رضی اللہ تعالی۔ اور حسین دی شہادت منانا ہے، حسین میرے نبی دا نواس ہے، تے امیر حمزہ دی شہادت کیوں نہیں منانا ہے، نبی دا چاچا ہے۔ سبحان اللہ۔ یہ دی شہادت کیوں نہیں مناتا؟ میرے بھائی جنہ پاکستان دے اندر فتنہ فساد نہ شیعہ دی وجہ تو یہ پیغمبر دے صحابہ نو واقع کربلا دی آن لے کے گالیاں دتیاں جاندیاں نے، ابو بکر و عمر عثمان نو گالیاں دتیاں جاندیاں نے واقع کربلا دی آن لے کے، لیکن انہاں دا تعلق بھی نہیں واقع کربلا نا۔ کربلا دا واقعہ تے 60 ہجری چ ہویا ہے، ابو بکر و عمر عثمان تے پہلے ہی دنیا تو چلے گئے۔ میں اگلے دن ایک کانفرنس کیا سی، میں کیا سی میں کہنا علی جنتی ہے، حسن جنتی ہے، حسین جنتی ہے، فاطمہ جنتی ہے، میں کیا تو بھی کہہ تیری زبان تے چھالے ہوئے نے، ابو بکر جنتی ہے، سبحان اللہ، عمر جنتی ہے، عثمان جنتی ہے، عائشہ جنتی ہے، تو کیوں نہیں کہندا؟ اگر تو ایک گل کہہ دے ملک چو لڑائیاں ختم ہو جان۔ میرے بھائیو اے واقعہ احد داستان احد جدے شہداء دا تذکرہ کیتا ہے، میرے نبی دے صحابہ لڑے، بلکہ میں تے آقا نے فرمایا کون ہے جڑا میرے سامنے کھلو کے میرا دفاع کرے گا؟ 7 انصاری صحابی آئے، ایک آیا زخمانہ چور ہویا ڈگ پیا، دوجا آیا وہ بھی ڈگ پیا، تیسرا آیا وہ بھی ڈگ پیا، چوتھا آیا وہ بھی ڈگ پیا، پنجواں آیا وہ بھی ڈگ پیا، چھواں آیا وہ بھی ڈگ پیا، ستواں آیا وہ بھی ڈگ پیا۔ سونیا اسی اوویں نہیں کران گے جویں موسیٰ دے ساتھیاں کیا سی فَاذْهَبْ وَأَنْتَ رَبُّكَ فَقَاتِلَا اِنَّا ہَا ہُنَا قَائِدُونَ، اہی بینیا تو ہی جاگے ہاں بھی لڑ لو۔ سونیا جب تک ساڈی جد چ جان ہے، منہ چ زبان ہے، تیرے جسم تے اسی کنڈا چبنا بھی برداشت نہیں کرتے۔ اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفر ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القرز وقنا عذاب المرض وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب جہنم وقنا عذاب المیزان۔ مسجد نہ سارے ساتھی تعاون کر